صوفیانہ کلام پڑھنے والے آرٹسٹ جناب محترم محمد حنیف ورکی صاحب آپ سے ملتجی ہیں، آپ اپنے محبت بھرے معروف و مقبول انداز میں میرے مرشد کے سالانہ عرس مبارک کے حوالے سے اپنی محبتیں عطا فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ شاہ جی اجازت ہے سرکار، اجازت ہے۔ اسیں ایڈے خوش نصیب آں کہ سیداں دے در تے آن کے بیٹھے آں، اور ایڈے کو خوش نصیب آں کہ ایہہ میرا ویر آ جیہڑا موبائل تے ویکھن ڈیا، ایہہ ایتھوں نال ہی پرلے بنے رہندا، فیروز والے دے پرلے بنے، فیروزپور دے پرلے بنے۔ بہت پیارا ویر آ۔ ایس ٹائم کینیڈا بیٹھا تے یار ایہہ وی صوفیانہ کلام نال پیار کردا، ایہہ بڑی وڈی گل ہے۔ تو میری سرکار فرماؤندے نیں، لوکی مینوں طعنہ دیندے دے اندر باہر پلیتی، جھوٹا عاشق بن بن بہندا، ایہنے کدے نماز نہ نیتی۔ تے نہ کدی سجدہ کردیاں ویکھیا، نہ وڑیا ای کدے مسیتی۔ اعظم قسم نماز والے دی، میں تاں کدی قضا نہ کیتی۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جا دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نت پہلوں ہی پیار نہ کریے۔ کیونکہ سارے اکو جیہے نہیں ہوندے۔ تو میری سرکار فرماؤندے نیں، اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، جتھے یار دے وگن پسینے۔ تو میری سرکار فرماؤندے نیں کہ ہووے یار، کیونکہ جھوٹاں تے بڑیاں تریاں پھردیاں نیں، لیکن سجن بڑے اوکھے لبھدے نیں۔ اوہ وی راج ورگا سجن بڑا اوکھا لبھدا ہے۔ تو میری سرکار فرماؤندے نیں کہ اگر کسے گل توں تیرے نال ناراض ہو جاوے، لڑ پوے، تے پاسے ہو کے ویکھ، تیری برائی کردا کہ تیری اچھائی کردا ہے۔ تے جے اوہ برائی کرے تے فیر لڑیا تے ہے ہی آ۔ تے جے آکھے نا راج بھائی بہت بندہ چنگا ہے، فیر پیریں پے کے منا، کچھ وی نہیں کسدا۔ میری سرکار فرماؤندے نیں، فیر اوہدا در نہ چھڈ۔ نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکارے۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ تے اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ اعظم جس تے سوہنا راضی، اوہ لگدا ای پار کنارے۔ تے جی، بہہ جاؤ، بہہ کے یار سنو، بہہ کے سنو۔ بس، بس، ٹھیک ہے، بہہ کے سنو۔ تے جے اوہ اچھائی کردا نا، تے فیر اپنا وی ایہو جیہا عمل ہونا چاہیدا کہ جان نہ جان میرے محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں اتے پچھاں نہ کدی ہٹیساں۔ شہر تیرے دے ٹکڑے منگساں، تیرے کتیاں دے پیر چمیساں۔ اعظم جان امانت تیری، جدوں منگسیں پیش کریساں۔ تے میرے آ پیارے ویر آہندے سن کہ اوہ شراب والا شعر ضرور سناؤنا ہے، لیکن بھائی بہہ جاؤ، بہہ کے سنو، بہہ کے سنو۔ اوہ کئیاں نے اس شراب دا غلط فائدہ اٹھایا ہے، لیکن ایہہ نہیں پتہ ایہہ شراب کیہڑی ہے۔ ایہہ اوہ آ کہ جیہڑی ایس در توں ملدی ہے، ایتھوں ملدی ہے۔ لیکن غلط، میں اوہ شعر پڑھدے بیٹھا، لیکن ٹک ٹاک والیاں نے، کسے نے شراب اگے رکھ لئی، کسے نے کچھ کر لیا۔ یار نہیں، غلط گل ہے۔ ایہہ اوہ شراب ہے جیہڑی ایتھوں ملدی ہے۔ تے میری سرکار فرماؤندے نیں، نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نہیں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اساں پیتیاں باجھ نہیں جانا۔ ایہہ گل ساری عشق دی آ، لیکن ساڈی سمجھ چ نہیں آؤندی۔ ٹھیک ہو گیا۔ نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نہیں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اساں پیتیاں باجھ نہیں جانا۔ گل ساری عشق دی آ، لیکن اسی غلط بنے لے جاندے آں۔ تو میری سرکار فرماؤندے نیں کہ جیہڑے غلط بنے کھڑدے نیں، اوہناں نوں عقل ہی نہیں۔ میری سرکار فرماؤندے نیں، توں کی جانے سار عشق دی، نہ توں عشق دے ویہڑے وڑیوں۔ نہ تیری اکھ لگی کدھرے، نہ توں عشق دی اگ وچ سڑے۔ نہ توں کیتا یار نوں راضی، نہ توں عشق دی سولی چڑھیا۔ اعظم علم تے پا نہ پڑھیو، توں ایویں ہی وقت نوں پھڑیو۔ آخری شعر، میں کدی وی لمکیا نہیں۔ آخری شعر، تے میرے نال رل کے آمین آکھنا۔ اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب فرمائے۔ میری سرکار فرماؤندے نیں، بہرحال ایہہ آخری شعر ہے۔ میاں صاحب دے۔ ٹھیک ہو گیا۔ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اینوں یار دی دید کرا دے۔